مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔ او مارو! او باہر آو نا، مارو! او کیہڑا اے؟ او کیہڑا اے؟ او مارو، میں مارو بو۔ او کالا کاں۔ او وپاری اے؟ ہاں، وپاری، وپاری۔ ادھر توں میں ادھر فون کیتا اے۔ ہاں، ادھروں ای ٹپ آ ٹھیکرے کولوں۔ اور ٹپ، ٹپ آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال اے جی؟ کہ تساں فون کیتا اے، میں جتوں کیتا اے۔ ہاں، مجھ ویچنی آہی باہو۔ اچھا۔ تینوں پتہ اے کہ پیسیاں دی آہی لوڑ۔ تے دھاں شاں لگے کھلے میرے ہن کوئی 22، 23 کلے۔ اچھا۔ تے میں آکھیا ہن مجھ لا لیساں دھانجے توں باہر۔ تاں مجھ ویکھ آ کھلی اے۔ مینوں لوڑ اے مجھ دی۔ ہاں، ہاں۔ بال انہاں بھائی بیٹھن دوستوں۔ آپ رکھو گھر۔ آپ گھر رکھنی اے مجھ۔ باہر واسطے نہیں لینی؟ نہیں، نہیں، اپنے گھر واسطے۔ ہن تاں گھر ویندی پئی اے، میرے کول جاونی تے مجھ ویکھ سہی توں، مجھ ویکھ۔ ہاں۔ مجھ اے باہو، تے گھر رکھن دی مجھ اے۔ اے مینوں مجبوری نہ ہوندی تے میں مجھ کوئی نہ ویچنی۔ نہیں، مجھ سوہنی، اللہ تیرے نصیب کرے، او تاں مقدراں دی گل ہوئی۔ ہاں۔ پیسیاں نال لا ونجنی اے۔ ہاں۔ سنا، چوکھے دے پیسے ایسے منگنا۔ باہو، 3.5 لکھ منگدا کھلا۔ تے تیرے سامنے ترکا ویکھ لا کھلا ای۔ 3.5 لکھ، 3 لکھ تے مینوں آکھ گئے نا۔ میں کہیا میں نہیں دیونا۔ کوڑ نہ مار، 3.5 لکھ دی مجھ نہیں۔ مجھ باہو گیلی مجھ اے، تے نال دی مجھ تیرے پورے علاقے ہی نہیں لبھدی، میرے علاقے ہی نہیں لبھدی۔ او میں ویکھدا پیا مجھ سوہنی اے، ریٹ دا جیہڑا لایا او گل کر۔ کرماں والے رکھنی اے تے 3 لکھ 50 ہزار تینوں آکھیا۔ نہیں تے اگے اک دو وپاری ہور آن، اساں انہاں نوں چلی ساں۔ ہن گل اے۔ ہاں۔ مجھ تیری اس ویلے جیہڑی اے نا، اس ویلے۔ ہاں۔ 1.5 لکھ دی مجھ اے۔ 1.5 لکھ دی؟ 1.5 لکھ دی تیری مجھ اے۔ وپار کدوں توں کرن لگا؟ وپار تے ایڈا میں کوئی نہیں آ، کوئی 2-4 مہینے ہو گئے نے۔ تے لعنت آ، اے مجھ 1.5 لکھ دی، او بے وقوف آ۔ جیلے تینوں پتہ ہی نہیں، تے 1.5 لکھ دی مجھ، حیا نوں ہتھ مار۔ میں ویچنی تے چل دفع ہو۔ ہور چوکھے لینا۔ او میں نہیں ویچنی بھائی جا۔ نہیں او وچیندا؟ نہیں وچیندا، تینوں سُر سمجھ گا نہیں چگل دھوتی نوں۔ 3.5 لکھ دی مجھ تے پیا تے 1.5 لکھ۔ تے توں آواز تے کوئی بکری شکری ککڑی شکڑی لائے، بے وقوف نہ۔ واہ بھائی واہ۔ کر لینے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور مہر صاحب، کیا حال اے؟ ٹھیک اے۔ سنا، مجھ لئی پیا کہ ویچ چھوڑی اے؟ او بے وقوف آ، میں مجھ 3 لکھ 75 ہزار دی ویچی اے۔ تے توں مینوں 1.5 لکھ سنینا، بے وقوف آ، توں بڑا وڈا وپاری بنیا ودا۔ توں مینوں مڑ آون ہی نہیں دتا، میں ہور ریٹ لاواں مجھ دا۔ اچھا چلو ٹھیک اے، مینوں ایہہ گل۔ اچھا ایہہ سنا، اتھے ہور آواڑ گواڑ کوئی ہور ہے کوئی مجھ تے توں تاں ویچ چھوڑی۔ او اچھا، اچھا، سچل مینوں یاد آ گئی اے، میرے نال دور بہنی نہیں راہ چ۔ اچھا۔ انہیں مجھ ویچنی نہ، شادی کیتی تے ملک دے پیسے دینے نے سہ جائے۔ اچھا۔ تے او مجھ وچیندے نہیں، مجھ تیرے وارے دی اے، تیری مجھ تیری بن جاونی۔ یار میرے بال دو ترے بیٹھے نے۔ میں آنا دو تن پیسے تے مجھ تینوں میں دسی وینا، یادگار گل تینوں راہسی، تینوں یاد راہسی، مجھ میں بھرا صحیح دس۔ مجھ ویکھی ہوئی توں؟ میں نا مجھ انہاں دی چنگی کھلی اے۔ اچھا۔ ہاں۔ صحیح اے، ٹھیک اے۔ جا کے ویکھ لا۔ اچھا، نال ہے بہن؟ آہو، میرے نال اُروں بہن نہیں، بندہ اک بیٹھو سی آ۔ اچھا۔ مجھ ونج تے ویکھ لا، میں ہن ٹپیا دیرے توں بندہ بیٹھا ہی۔ اچھا۔ تے ویکھ لا، تے لایا مجھ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مہربانی۔ ٹھیک ہو گیا۔ مجھ توں ونج تے ویکھ، بڑا مجھ میری the rate کر، مجھ تینوں دیسن یاد کرے دا بدل تو مینوں بھلنا ہی نہیں کہ کوئی مجھ دسی اسوں۔ میری مجھ دا تو ریٹ لایا، مینوں بڑا یاد ہے۔ پر ایہہ مجھ تینوں ساری زندگی پورے وپار ہی نہ بھلسی، وی مجھ میں کیویں لئی اے۔ تینوں وارے دی بڑسی۔ اگا پڑھ تے سہی، ونج تے سہی۔ اچھے تے ریٹ لیندا ودا بے وقوف۔ 3.5 لکھ دی مجھ تے 1.5 لکھ۔ اگا ونج، تیرے وارے دی بڑسی، ساری زندگی یاد کریسیں مینوں۔ ونج، ونج۔ کوئی مجھ تے تیرے کول وکاؤ اے مجھ؟ مجھ۔ چوکھے پیسے جیسن۔ چوکھے پیسے۔ میں ویکھ لواں مجھ۔ مجھ ویکھ لواں۔ کملا بنا تے پانی تے ماریا، تیرے گلے۔ اگے یار چھوڑ۔ میں اس مجھ دے مگر میرا سارا ٹبر خراب اے۔ تینوں گھلیا کاں وپاری توں؟ اوئے اللہ! او بابا! او بابا! میری بھین تے آیا کیوں؟ او تینوں کاں گھلیا؟ تینوں پتہ کوئی نہ، او کملا سیاݨا بندہ۔ جی، ایہہ توں میرا مچھ لا۔ ہاں، میں مجھ دے مگر رات دی دھکے۔ او میں لے لوں تماش۔ او میں لے لوں۔ لے لا۔ او میں لے لوں۔ تینوں آکھیا کھاؤ گا۔ او بھین تے آیا کیوں؟ تینوں گھلیا کاں؟ توں میری بھین تے وڈا وپاری۔ ایہہ مجھ میں 5 لکھ دی نہیں دیندا کاں۔ میں مجھ دی بنیاد 500 دا میں ڈیلی دا دودھ ویچن۔ ٹھیک ہے، میں کملا تاں ہاں، پر تینوں گھلیا کاں؟ وپاری ویکھ منہ والا۔ ایہہ ربی میں بدھا پیا ہونا تے تیری میں چربل کاٹ دیونا۔ چبل وپاری، توں بندے تے ودھیا ہی نہیں۔ اگاں تے میری بھین دے نہ پیا وی مال لویں۔ تینوں دسی کاں اے مجھ؟ ایہہ مجھ دے معیار دا پتہ ای؟ 100 روپیہ کلو میں لینا، 100 روپیہ۔ خالص دودھ دینا۔ حرام میں کدی نہیں کھادا۔ بندے کملے ہو ویندے نے، گل کائی نہیں۔ بندہ تاں مینوں لگدا ہے چنگا بھلا ٹھیک ٹھاک۔ میں اس کملے دے گل گھتیا، توں بھینی تے کملا بیٹھا یا۔ اچھا۔ ہاں ہاں، ایہہ موٹا کاوڑ مار گیا ہے۔ جیندی 3.5 لکھ دی مجھ آہی تے ہن میں آکھیا 1.5 لکھ روپیہ۔ ایہہ او بندہ مینوں مارا گھتیا اس بندے۔ اس وپار نال تاں میں پن لیساں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V HD کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔